حمداً كثيراً طيباً مباركاً فيه يا ربي لك الحمد كما ينبغي لجلال وجهك لجلال وجهك وعظيم سلطانك أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثم أماته فأقبره تمام قسم دی حمد و ثنا ابریائی دے پاک مطہر معلّہ کلمے اللہ مالک العلام واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء انگن لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریہ والی بطحا سید الاولین والآخرین احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکت انتہائی محترم بھائیو دوستو بزرگو اللہ مالک العلام دی مقدس معلّہ اعلیٰ و عرفہ کتاب دا ایک مقام ہے رب ارض و سما کرو دعا ہے اللہ میں گناہگارنوں ادھا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے رب ارض و سما سنن سران تو بعد میرے سمیت جتنے دوستو احباب دور دراز دا سفر کر کے تشریف لے کے آئے ہو اللہ سب نو عمل دی توفیق عطا فرمائے تو صاحباب میرے تو قبل میرے برادر اکبر واجب الاحترام مقرر شیری میاں حضرت مولانا عبدالقادر عثمان صاحب انہوں نے بڑا جاندار اور شاندار خطاب سماعت فرمارش اللہ عمل دی سن کے توفیق عطا فرمائے حضرت دا بھی بڑا خطاب ہویا تھے میں بھی کچھ گزارشات کروں گا لیکن ایک بات کرنا میں ضروری سمجھنا کہ جتنے بھی احباب پروگرام کرانے نے یہ پروگرام دا کوئی مقصد ہوتا ہے نا کہ جتنے احباب تشریف لے کے آئے ہو سامنے بیٹھے ہو تو جدو جائیے تو کچھ بدل کر کے جائیے کچھ لے کر کے جائیے بیٹھن دا مطلب صرف بیٹھنا نہیں ہے دیکھو کہ ساڑھا باز تک گھنٹے تے نا
نبی پاک صلی اللہ علیہ وسلم دا آواز بہت مختصر، صحیح بخاری دی حدیث ہے، نبی پاک نے میرا خیال ہے کہ وہ نصیحت اور آواز صرف 15 سیکنڈ دا ہے، 15 سیکنڈ دی کدی تقریر سنی تھی؟ ساڑھے رنگے دی گڈی سٹارٹ ہوندے 20 منٹ لگ دے، لیکن 15 سیکنڈ دی تقریر ہے، اور وہ صحابی رسول آتا ہے سرکار نے گل تے 15 سیکنڈ دی کیتی پر میری زندگی بدل گئی۔ تو میرے برا انہوں دی تے 15 سیکنڈ زندگی بدلی تے اپنی 15 سالہ سے بھی نہ بدلی۔ آپا جے جانے ہو جی جانے، دعا کرو کہ کچھ لے کے جائی۔ اور حدیث مشہور ہے، عبداللہ بن عمر آنے نے اخذ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ببعض جسدی، نبی پاک نے میرے جسم دا بعض حصہ سرکار نے پھڑ کے چنجوڑ کے تے میں نے آکھے ہے واز کیا ہے؟ کن فی الدنیا کا انکا غریب و عابر السبیل۔ نبی پاک آنے نے عبداللہ دنیا دے دل نہ لاوی مسافرہ والی زندگی گزاری کا انکا غریب۔ آنے نے اتنی گل کی تھی تے میری یہ سوچ بڑی صحیح بخاری، میں آکھا عبداللہ اذا امسیت فلا تنتظر الصبح، اگر شام کریں تو صبح دا انتظار نہ کریں، پتہ نہیں سویر آئے گی کہ نہیں آئے گی۔ اور پھر وَإِذَا أَصْبَحْتَ فَلَا تَنْتَظِرِ الْمَسَاءَ، اور اگر صبح کریں تو شام دا انتظار نہ کریں، پتہ نہیں شام ہوئے گی کہ نہیں۔ شام تو پہلے ہی کہیں ٹر جانا ہے۔ وہ 15 سیکنڈ دا اتنا اثر ہویا ہے تو میری دعا ہے کہ حضرت دا اور جڑیاں ممی کرا کو پورا اثر ہو جائے اور ساڑھے اندر بھی کچھ تبدیلی پیدا ہو جائے، ورنہ کوئی بات نوی نہیں ہوتی، سارے احباب سنتے رہتے ہو۔ اور دانشور بندہ کون ہے؟ دانا کون ہے؟ دانا اور مینا کون ہے؟ ابن ماجہ دی حدیث ہے، نبی پاک کو انصاری سے آبی آئے تیا کر کے اندر فسلم علی النبی، نبی پاک انہوں نے سلام آکھے تیا کر کے اندر سونیا فَأَيُّ الْمُؤْمِنِينَ أَفْضَلُ، یہ مومنہ جو افضل بندہ کیڑا ہے؟ تو سرکار آدھے نے احسنہم خلقا، جن دا اخلاق بڑا اچھا ہے۔ اگو آدھے سونیا تے مومنہ دے اندروں اَيُّ الْمُؤْمِنِينَ أَقِيَسْ، تے مومنہ جو پھر دنا بندہ کیڑا ہے؟ دانا مینا انسان کون ہے؟ تے سرکار آدھے نے اکثرہم للموت ذکرہ، جڑا بندہ 24 گھنٹے موت نو یاد رکھتا ہے بڑا ہی سیانا بندہ۔ تے آپا کنے کو سیانے ہیں غور فرماؤ نا، سارا دن تے کدی 5 باری موت یاد آئی ہوئے کہ میں بھی ایک دن دنیا چھٹا گا، یہ مطلب ساڑھا نا سیانے ہیں شامل نہیں، دنا اور دانشور لوگوں سے شامل نہیں۔ تے دعا کرو اللہ فکر موت اور آخرت سے نبی نصیب فرمائے۔ بڑی مشہور حدیث ہے، نبی پاک نے ابو داؤد ترمذی نسائی ابن ماجہ مسند احمد، احمد توجہ کرنا، امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ، اللہ دے نبی دا دیوانہ، آدھا ایک دن انج بھی ہویا ہے خرجنا مع النبی صلی اللہ علیہ وسلم فی جنازت رجل من الانصار، میں سرکار مدینہ دے نال ایک انصاری صحابی دا جنازہ پڑھن لی گیا، ندو نبی پاک دے نال میں جنازہ پڑھن گیا، فَأَنْتَحَيْنَا إِلَى الْقَبَرِ، تو جدوں دی قبر تے پہنچے وَلَمَّا يُلْحَدُ، اجیوں دی قبر تیار نہیں سی ہوئی، قبر تیار ہون چے اجے ٹائم باقی سی۔ جی میں اپنی قبرہ بھی لیٹ ہو جاندی ہیں تو قبروں دی لیٹ ہو گئی، ان ٹائم ہوتے خالی سی، تے نبی پاک ٹائم ضائع نہیں سی کر دے، سرکار وقت دے قدردان سے اپنے کو ویلا ٹائم، پنجابی جاندے نے ویلی ران پراؤنیاں جوگی، اسی ویلے ہی ہوتے ہیں 24 گھنٹے،
اور جنہوں آخرت دی فکر ویلا نہیں ہوتا انہیں کو خالی ٹائم ہی نہیں. عن ابن عباس قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نعمتان مغبون فیما کثیر من الناس الصحت والفراق. سرکار آدھے نے اللہ نے بندیاں نو دے نعمتاں دیتیاں نے تے لوکاں نے ضائع کر دیتی. خالی ٹائم دیتا ہے تاش کھیڑنے لگا دیندے، خالی ٹائم دے فلماں ویندے، خالی ٹائم دے یووا کھیڑ دے. صحتاں اللہ نے دیتیاں نے کوئی چرس پی کے خراب کری جاندہ ہے، کوئی کل پیتی جاندہ ہے، کوئی شرابہ پی کے ضائع کر رہے ہیں، کوئی زنا سے ضائع کر رہے ہیں. لوگوں نے قدر ہی نہیں کی تھی. لیکن جنہ دا آپا کلمہ پڑھے سرکار قدردان سن. اور کرنا امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ اللہ دے نبی دا دیوانہ. آدھا جدو سرکار نے خالی ٹائم میں کیا جانا سا رسول اللہ سرکار مدینہ بیٹھ گئے نے جلسنا حولہ اسی بھی سرکار دے گردہ گرد انج بیٹھے آن جویں شمع دے گرد پروانے بیٹھے ہوندے اور انہیں ہمتن گوش ہو کر کے انہیں مؤدب ہو کر کے انہیں احترام نال بیٹھے آن قَأَنَّ عَلَىٰ رَوْسِنَ الطَّيْرِ جویں ساڑھے سراتے پرندے بیٹھے نے حرکت کرانگے تے اڑ جانگے. یعنی سرکار دے پروانے سرکار دا انہا عدب کر دے احترام. انہا مطلب کہ استادان دا عدب کرنا صحیح دے. اپنے پنڈا جے دے علماء مخاطب کرنا بھی والنی لوگ عالم دا عدب ہی نہیں. ہو مولوی پتہ نہیں کتوں دے تیرا کلاس کر لو مولوی بندہ پوچھ کوئی بلند عدب تے آداب ہونا چاہیے دے. شہباد نے سرکار دا انہا عدب کر دے اور سرکار قبرستان بیٹھے نے قبرستان اور نبی پاک نے اتواز کیتے. یہ سرکار دے منن والے انج دے نے ساڑھی قبر لیٹ ہوئے نا انہوں قبران سے جا کے بھی آخرت یاد نہیں آتی. حالانکہ نبی پاک نے فرمایا فَذُورُوهَا ابن ماجہ فَإِنَّهُ تُذَخِّدُ عَنِ الدُّنْيَا وَتُذَكِّرُ الْآخِرَةِ. اور سرکار آنے نے قبران دی زیارت کریا کرو ہفتے اسرے سے قبرستان جایا کرو کیونکہ قبرستان ایک ایسی چیز ہے بندے نو دنیا تو بے رغبت کر دیندہ ہے آخرت دی یاد تازہ کر دیندہ ہے. تے انہاں دا ٹائم خالی ہوئے دے مجھا دے سودے بھی قبرستان ہی کیتی جاندے سکٹاں نے بیٹھے ہوئے سکٹاں پیتی جاندے. کدھی سوچیا تے کرو ایک دن میری بھی تے قبر بنے گی میں نے بھی یہ ٹکانہ ملے گا. یعنی اسی اس بارے کدھی تیاری نہیں کی تھی. یعنی مرن دا پروگرام ہی نہیں کدھی بڑھایا کسی بھی مرن تاہی اس طرح بے حسی دا عالم ہے. نالے اگر فتوہ نہ لاؤ تے کوئی گل کرا اسی تے وہ لوگ ہیں یار پاکستان سے میں ویندہ رہنا تو اڈا دے پتہ نہیں ساڑھے راوی دے علاقے چھے قبرستانہ دے لوگاں نے موت دے کھو جلائے ہوندے قبرستانہ دے کنجریاں ناچ دیا قبرستانہ دے ٹھول واجدے نے دسو کتھے آخرت یاد آئے نہ لوگ جس دی آخرت دا مقام ہے اتھے کچھ ہوندہ ہے باجی. دعا کرو اللہ قبران دا بھی احترام نصیب فرمائے کیونکہ صحیح مسلم دی حدیث ہے. چلو کئیاں پکیاں بنائیاں ہوندی ہیں کئی اللہ دے بندے ہوندے ہوتے بہ جاندے بھی خرے سیٹ ہے ساڑھی نہیں بانا ہے قبر تو اتے بہن نہ لو بہتر ہے کہ بندہ آگ دے کولے تے بیٹھ دے انہیں اسی جس طرح کرنی ہے نا. اور ذرا سننا جنہوں نے اپنے آپ آخرت لی تیار کیتے حدیث تبرانی مصنف ابن ابی شہبہ مصنف بزار ادھر توجہ کرنا امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ سرکار دے نال ملاقات ہوئی ہے سرکار دی زیارت صبح صبح ہوئی ہے تے سرکار مدینہ نے کویسچن کیتا ہے نبی پاک نے سوال کیتا ہے سرکار آنے نے کیف اسبفت یا حارثہ نبی پاک آنے نے حارثہ صبح کیویں کیتی ہے
سویر کیویں کیتی ہے اے اونے جنہاں نے قبر تے آخرت دی تیاری کیتی ہے سرکار نے جدو کویسچن کیتا ہے آدھے سونیا اسبقت مؤمنن صادقن آدھا سونیا میں اس حالت سے صبح کیتی ہے کہ میں پکا مومن ہاں سچا مومن ہاں سرکار آدھے نے بڑا بڑا دعویٰ کیتا ہے آدھا ہے کہ مؤمنن صادقن تو سرکار نے پھر اگلا سوال کیتا بڑا بڑا دعویٰ ہے امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے سرکار آدھے نے فما حقیقت ایمانک نبی پاک نے تیرے ایمان دی کنڈیشن کی ہے تیرے ایمان دی کفیت کی ہے ایمان دا حال کی ہے سرکار نے کہا تھے بارے پوچھے کیونکہ ایمان وقت کرتا رہتا ہے نا الایمان یزید و ینقص تے قرآن سنیے تے زیادہ تم ایمان پیر عبدالقادر جیلانی نے غنیت الطالبین سے لکھے ہے کہ ایمان وقت کیویں کٹدا کیویں آدھنا جیویں جیویں بندہ نیک عمل کردا بندے دا ایمان ودن لگ جاتا جیویں جیویں گناہاں دی دل دل چ اتردا ایمان گھٹن لگ جاتا تے سرکار نو آندا ہے سونیا سرکار نے تا سوال کیتا فما حقیقت ایمانک ایمان دی کیفیت کیا ہے اچھا آپ کدی یہ کیتا ہے بھی بندے ملن دو السلام علیکم بھاجی کی حال دے یہ نمازاں 5 پڑھ دے ہو تو جو آکھیا میں 5 پڑھنا تے بیوی بھی 5 پڑھتی بچے بھی پڑھتے ہیں کہ کل ہی نمازی بنے ہو یہ سارے موت کی تیاری کر دے پہ ہو کہ کل ہی ہے آپا تو اتنا دی گل نہیں کدی پوچھی ساڑھے رکھے ملدے نے سنا پھر منجی کنی ہوئی ہے مڈا کنیاں ہوئی ہیں انہوں بس اس تو سوا کوئی کم نہیں مجھے آنے کو بہو مجھے دی گلہ سنان دے کڑک آنے بولو بہو انہوں نے وہ گلہ سنانی ہے ہر دماغ کے اندر کمپیوٹر یہ فٹ ہوئے کسے جناب تاجر کو بہو تو اپنی سنائے فلانی شہر ریٹ ہے ہو گیا فلانی دیا ہو گیا آ ہو گیا کسی اپنے ایمان دا ریٹ بھی چیک کرے اپنی بھی خبر رکھے کر کہ تو کس گراف تے جا رہے ہیں تیرا ایمان کس گراف تے ہے نبی پاک نے سوال کیتا ہے کہ او آدھا جی ایمان دے بارے پوچھے ادھی پوچھنے بیوی دے بارے بچے دے بارے اور ذرا اور کرنا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدو سوال کیتا ہے اے نبی پاک دا پروانہ جنہیں آخرت دی فکر کیتی ہے قبر دی فکر کیتی ہے حشر دی فکر کیتی ہے اللہ دی ملاقات دی فکر کیتی ہے قبر تے موت دی تیاری کیتی ہے آدھے سونیا عذبت نفسی انی دنیا اے دنیا دے کل کانٹے تے دنیا دیا بے حیائیاں تے ارجائیاں تے اریانیاں تے فحاسیاں اے دنیا دے جنیاں بھی علیسہ تے گناہ نے میں اپنے ایمان دے قریب نہیں آن دیتے اندھا سرکار ایمان دی حفاظت کرتا پہ اے دنیا دیا چیزاں میں ایمان دے نیڑے نہیں آن دیتی عذبت نفسی یعنی دنیا میں ایمان کو بچایا تو ساڑھا ایمان ہی اڑ جاتا اور پھر انہوں نے بات کی تھی کہ میں خالی دعویٰ نہیں کرتا جی میں ساڑھے تو دعویٰ ہی کرتا نمازہ ایک کتا بندہ پڑھتا ہوں کارچے پوچھو کسی خالہ نو خالہ جی نماز پڑھ دے ہوں ساڑھے ایمان دائے آتا ہاں مولوی جی نماز سے پڑھی تھی میں پنجی پڑھ دے ہو نہیں ایک سویر دی پڑھنی ایک رات نہیں پڑھی تھی سوتے ویلے میں تو میں باقی بھی چاہیے ہو جاتی ہے نام بڑی خیر ہے دو کوئی پڑھ دی اس علاوہ نہیں تو کارچے بندے کنے نمازی نے یہ وہ نے جنہیں مرنا چاہتے یہ وہ لوگ نے جنہاں کو قبر ملے گی یہ وہ لوگ نے جنہیں اللہ دے سامنے کھڑے دے سب بے نماز
ਤੇ ਜੇ ਕੋਈ ਇੱਕ ਮੁੰਡਾ ਵਿੱਚੋਂ ਨੇਕ ਹੋ ਜਾਏ ਨਾ, ਇੱਕ ਉਹਦੀ ਮਿਸਾਲ ਬਿਆਨ ਕਰਦੇ, ਪਤਾ ਕੀ ਆਂਦੇ, ਕਦੀ ਕੋਈ ਪ੍ਰਾਹੁਣੇ ਆ ਜਾਣ ਘਰ ਤੇ ਫਿਰ ਉਹਦੀ ਮਿਸਾਲ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੌਲਵੀ ਜੀ ਐ ਸਾਡੇ ਮੁੰਡੇ ਨੇ ਤੇ ਖਾਨਦਾਨ ਦਾ ਮੂੰਹ ਹੀ ਧੋਤਾ, ਸਾਡੇ ਤੇ ਇੰਨਾ ਹੈ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ, ਏਡਾ ਨੇਕ ਨਿਕਲਿਆ ਜੇ ਮੌਲਵੀ ਜੀ, ਪੰਜੇ ਪੂਰੀਆਂ ਹੀ ਪੜ੍ਹਦੇ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤਹੱਜਦ ਵੀ ਪੜ੍ਹਦਾ ਜੇ, ਇਹਨੇ ਤੇ ਸਾਡੇ ਪੂਰੇ ਖਾਨਦਾਨ ਦਾ ਮੂੰਹ ਧੋਤਾ, ਏਡਾ ਨੇਕ ਮੁੰਡਾ ਨਿਕਲਿਆ। ਤੇ ਮੈਂ ਤੁਸੀਂ ਬਾਰਡਰੋਂ ਟੱਪ ਕੇ ਉਰਾ ਆ ਗਏ ਹੋ, ਤੁਹਾਡੇ ਤੇ ਕੋਈ ਨਮਾਜ਼ ਫਰਜ਼ नहीं, सिर्फ मुंडे दी फर्ज। कैसे मुसलमान और कैसी जिंदगी जी रहे हैं। ते जे पूछो ले मौलवी जी किन्नू मौत नहीं आनी, किन्ने कब्र च नहीं जाना, मैं एडा तेन फिक्र होवे तो तू मस्जिद से नजर आवे। और ये अहबाब ने मेरे काबिल एहतराम, माशाअल्लाह कईयां नाल ते ईद वाले दिन मुलाकात हुंदी है बस, ते कई इंज दे मुसलमान ने जिन्हां रोदियां नूं वेखी दे ने, तो कई किते जनाज़ियां च मेरे कोल पैंदे, कई 8वें दिन जुमे नूं मिल जांदे। ये हालत है मुसलमानां दी कि सारे ही मरना चाहते हैं, सारे ही कब्र च जाना चाहते हैं। और करना यानी साडा म्यार और है। और कई जनाजे पढ़न जाओ बड़ा रश होंदा है, लोग मिसालां देंदे ने, मौलवी जी माशाअल्लाह ए बंदा बड़ा किस्मत वाला सी। मैं क्यों जी, किले पूरे जी दुनिया इन्नियां लम्मियां लम्मियां सफा, एडा जनाजा मैं नहीं किसी का वेख्या जी, बहुत नेक बंदा। ते मैं भाजी विच नमाजी किन्ने सी जनाजे दे, वो तो 300 ही होना है, ते मैं बाकी लाटरी का माल सी, नाम ही पढ़ता तो फिर की होना भी। नमाज फर्ज ऐन है, जनाजा फर्ज कफाया है, ते जेड़े फर्ज ऐन दे तारक 700 गए ने, अल्लाह उन्हां दी सिफारिश कबूल करेगा। फर्ज कफाया पढ़न गए हो, जिन्ना रश फर्ज कफाया ते करदे हो, फर्ज ऐन ते इन्ना हुंदा है। इधर जोर बड़े कई बारी असीं मौलवी खड़े होंदे आ बाहर, बंदे दो आउण जमात ही करा लईए, मुसलमानां दे पिंड च रहिंदे आ ना, इन्ने नेक लोग ने कि वेखना मेरे तक बंदा है जमात कराइए। और ये सारे आदमी असीं कब्र च जावांगे, अल्लाह के सामने खड़े हो, देखोगे तो तुम खड़े हो, तवज्जो करना। इमाम कायनात तबीबे किबरिया मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा परवाना दे सोनिया, मैं खाली दावा नहीं प्या करदा, बल्कि मैं अपने दावे दी दलील रखना वा। आदा असहर तु लैनी वस्मा तु नहारी, अल्लाह दे नबी जी मैं रातां नूं जागदा भी रहना वा, अल्लाह दे सामने पिछली राती खड़ा भी हुन्ना वा, अल्लाह दे नाल हल कलाम भी हुन्ना वा, पिछली राती राज़ो नियाज़ दियां गल्लां भी करना वा, ते दिन नूं नफली रोज़ा भी रख लेना। कब्र दी ते हशर ते अल्लाह दी मुलाकात दी तैयारी हुण महीने बाद फजर रोज़े आने ने, ते किन्ने लोग रोज़ा रखते हैं, कई जगह बोले रत्ते लाल तो रोज़ा नहीं रखे। मैं मौलवी जी मेरे ना दिल नूं खराबी जी है, मैं तेरे घरे किथे किथे ये जे घर ने उन्हां च रोज़े आए ही नहीं, उन्हां च रोज़े ये समझो जिवें आए ही नहीं। और करना, मैं कोई इस्तेज़ा की बात नहीं कर रहा। इधर ना 18 साढ़े दोस्त गए लाहौरों, वो किसी मार साहब मिलन गए, तो उन्हें आख्या जी सारे सवेरे असीं रोज़ा रखना है। उस आख्या वाला इत्थे तो कोई एडा रोज़ियां दा रिवाज ही कोई नहीं। उन्हें भाजी असां तो रखना, तुहाडे नहीं रिवाज, तो सानूं दरखाओ ना। उन्हें चंगा मुड़ रखा दिशा। हुण जिन्ना कदी सवेरे उठे नहीं, किते लेट हो गए, वो थोड़ा जिहा टाइम रह गया, जो लाहौर वाले बेले उन्हें मार साहब साडा रोज़ा खराब करना, रोज़ा तो रखाओ। वो मार साहब ने छेती नाल आख्या पुराने आए ने जब्दे करो, रोज़े का टाइम क्यों लगता है। उन्हें आख्या मौलवी रखा के जे बांग ना पढ़न, पुराने आए ने रोज़ा रख। हुण मौलवी भी फिर मार साहब दा सी ना, उन्हें ऐलान करता जी स्पीकर च, उन्हें आख्या जी रोज़े का टाइम तो खत्म हो गया, मार साहब के पुराने आए ने, 10 मिनट मैं अपनी तरफ देना, तुसीं रोज़ा रख लो। इस लोग नहीं जिहड़े आखिरत की तैयारी कर रहे हैं, जिन्हां दा ए हाल और एक कंडीशन और अपने आप को मुसलमान समझते, जिन्हां दे पैरोकार चौधरी है, दीन का कंट्रोलर चौधरी है, जो वो कहेगा वही बोलेगा।
جدو دین دسنا اس طرح ہوئے کہ پھر کس طرح لوگ بدل جانا، کس طرح انقلاب داور کرنا. امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ داوے آدھے سونیا فَأَسْهَرْتُ لَيْلِي وَزْمَاتُ نَهَارِي آدھے سونیا راتاں نو جاگدا وی رہنا وا، دن نو کدی رکھ لی روزہ بھی رکھ لینا وا. آدھا جدوں دی میں اینی تیاری شروع کیتی ہے، آخرت تے قبر دی تیاری شروع کیتی ہے، اللہ دی ملاقات دی تیاری شروع کیتی ہے، اے مرن دی تیاری شروع کیتی ہے. ہن جدوں میں پچھلی راتی کھڑا ہونا وا، اللہ نے میرے دنیا تے ایڈی لذت، ایڈی چاشنی، ایڈا سرور نصیب کیتا ہے. آدھے سونیا جدوں میں پچھلی راتی اللہ نال حق کلام ہونا وا، کأنی انظر الى عرش ربی باریدا، گویا کہ میں نو انج لگ رہا ہوندا وے کہ میرا رب میں نو نظر ہی آ رہا ہوندا. ادھا سرکار انج دی لذت تے پہنچ گئے. فکأنی انظر الى عرش ربی باریدا، تے باہری اپن بھی کدی جا سرور ملیا. ساڑیاں دا نمازہ بھی بے لذت ہوندی ہے، ان تے چاشنی نہیں ہے، سرور نہیں ہے. لیکن نماز دے سرور دا ایک طریقہ ہے، یعنی ہو سکتا کسی اور کا بھی تجربہ ہو، جس بندے دی نظر غیر دی طرف اٹھتی نہیں نا، دی نماز سے بہت خشوع ہے. جی دی نظر سے حیا ہے نا، ان دی تہجد سے سرور ہے. جی دی نظر سے حیا ہے، ان دی نماز سے لذت ہے، سرور ہے. اور یہ بہت مشکل کام ہے. اللہ توفیق دے. یہ وہ لوگ نے جنہوں نے آخرت دی تیاری کی تھی. میں حدیث ذکر کر رہا سب ابو ترمذی دی سٹارٹ کی تھی نا ذرا. امام کائنات محمد رسول اللہ، امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ دا اسی سرکار دے سامنے انج بیٹھے جویں سما دے اردا گرد پروانے بیٹھے ہوندے نے. میں سرکار نو ویکھے آئے، سرکار نے ہاتھ دے اندر تیلا پکڑیا وے. میرے نبی بڑیاں گہریاں سوچاں تے ڈوبے نے اور زمین نو پھروڑی جا رہے نے. اور نبی پاک کے حالت دے اندر کدی زمین وال ویندے نے، کدی آسمان وال ویندے نے. اور نبی پاک نے اس بے قراری دی حالت دے اندر نبی پاک نے کدو گہریاں سوچاں تے ڈوبیاں سر چکے آوے تے سرکار مدینہ نے میرے صحابہ استعیذ باللہ من عذاب القبر، استعیذ باللہ من عذاب القبر مرتین او سلاسن. نبی پاک نے جملہ 2 دفعہ یا 3 دفعہ رپیٹ کیتا ہے. نبی پاک نے میرے صحابہ عذاب قبر کو لو اللہ دی پناہ منگیا. تے آپاں بھی مرن تے آخرت دی تیاری کرنے. سارے میرے بھرا جے بڑے قابل احترام ایمان نال دسیا جے دیہاڑی چ کنی واری قبر نو یاد کردے ہو، کنی واری پناہ منگدے ہو؟ چلو کوئی ابو فوت ہویا، امی فوت ہویا، کنی کو تینوں قبر تے ٹینشن ہوندی ہے؟ اور بھائی امام کائنات جڑے گناہاں تو پاک نے، میرا عقیدہ ہے گناہاں تو منزہ تے مبرہ ذات ہے. امام کائنات سرکار مدینہ دی نبی پاک دا صحابیہ دا علا شفیر القبر، نبی پاک قبر دے کنارے تے کھڑے ہو کے اتنا روئے اتنا روئے اتنا روئے. حالانکہ میرے نبی پاک گناہاں تو پاک نے منزہ نے، لیکن قبر نو دیکھ کے اتنے آنسو ڈگے حتی بل السرا. صحابیہ دا کہ سرکار دے آنسوਆਂ نال قبر دا کنارہ تر بتر ہو گیا. پاجی جنہاں دے گناہ ہی نہیں تو انہاں دے انہیں آنسو ڈگ دے نہیں. تیرے بھی کدے انہیں جو قبر تے کھڑے ہو کے ڈگے بھی یار ایک دن میں بھی اتھے لمحہ مانگا، میں بھی دنیا چھڑ جاؤں گا، آنکھاں میل جاؤں گا، کی بنے گا؟ ساڑھا دا ابو فوت ہوئے ساڑھے انہیں جو نہیں ڈگ دے کنارہ تر ہو جائے.
تو سرکار مدینہ دی بات کر رہے ہیں، اور محبوب خدا دی بات کر رہے ہیں بھائی، تو سرکار دے اتنے آنسو دکھے آپا کنی کو بلکہ اچھے تھے معاملہ ہی بیٹھے نہیں پاک دی حدیث ہے نا مرہ علا قبرین عبداللہ بن عباس سے بخاری دو قبرانے تو گزرے سرکارہ نے عذاب ہو رہے ہیں بڑے گناہ نہیں غیبت چگلی کرتا ہے تے بشاب دے قطرے تو نہیں بچتا یعنی بشاب دے قطرے تو نہ بچنا عذاب قبر دا سبب ہے